تنخواہ اپنی نہیں ودھنی، جے کوئی مرضی کر لے۔ تے پڑھ لکھ ونجو، اج ویکھ دفتراں چ بہوں آ مردار، نہ پڑھن، نہ سانوں پڑھن دتا۔ او مر تے اتھے بہہ نا، او گھاہ شاہ ونج تے وڈھ توں۔ آ ہن دھپ چڑھ گئی، ول کرساں۔ بندے دا پتر بنیا کر۔ تیرا کوئی کم ہی مر تے کیتا کر۔ 24 گھنٹے توں ایں کر تے وکیلاں والی گچی کر تے بیٹھا ہے۔ فری بنٹ آیا، سم بند کیتی آئی۔ ہاں، چلو کہہ نوں ایہہ فون ڈھکو تاں سہی۔ آپاں تاں کوئی نہیں کریندا۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کون بولیندے پئے ہو؟ تساں کون ہو؟ میں جی دتا بولیندا پیاں۔ میں ناصر بولیندا پیاں۔ کیندے نال گل کرنی ہے تساں؟ او بھائی جان، گل نہیں کرنی، زمیندار لوگ ہیں، ایویں کالاں کیتی بیٹھے ہیں۔ تساں کون ایویں؟ ایویں کالاں کیویں کیتی بیٹھے ہوئے؟ او زمیندار ہے، پیسہ اتنا کدائیں نہ کدائیں خرچ کرنا ہی ہے۔ اچھا۔ میں شادی دفتر وچ بولیندا پیا، میں شادیاں کروینا۔ اچھا۔ جی ہاں۔ تہاڈی شادی ہوئی ہوئی ہے؟ کون سے، میری شادی کیا نہیں ہوئی ہوئی؟ اچھا، کیا کاروبار ہے تہاڈا؟ کیا کریندے؟ کاروبار؟ اپنے ٹریکٹر رقبہ ہے، پورا دینا ہے پیا اپنا۔ اچھا۔ ہاں۔ زمیندار ہو مطلب ہے؟ جی، جی، زمیندار ہے۔ میری شادی کرواؤ، میں کنوارا۔ اچھا، تساں شادی کرنی ہے؟ جی ہاں۔ کوئی نہیں اگے شادی ہوئی ہوئی؟ کہہ نا، اس شادی تھئی ہوئی کوئی نہیں۔ میں ویلا کنوارا ودا تے میرا بھرا ہے۔ اچھا۔ چلو ایویں بھئی تساں اپنا کوئی ایڈریس پتہ لکھواؤ نا، تے اساں ول آ کے اتھے ویکھسوں بھئی تہاڈا کے کاروبار ہے، چوکھے زمیندار ہو، کتنا مربع ہے تہاڈا، کتنے ٹریکٹر ہن؟ بھائی جان، ٹینشن نہ لو۔ جی۔ میں ایہہ میسج کرینا تہانوں۔ ہاں۔ تے تساں ایڈریس تے آ ونجو۔ تساں ایویں کرو، کچی پکی ویکھی ہوئی وے؟ جی، جی ہاں۔ کچی پکی دے نال چوہدری ارشد دا دیرہ ہے۔ اچھا۔ او ایہہ سمجھو نال ہی اپنا دیرہ ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، ول تساں آ ونجا، ہیں؟ ٹھیک ہے، اسی کال کر لیساں تہانوں۔ نمبر آن رکھا ہے۔ آ لے۔ اللہ حافظ۔ بوبیا، کوڑ ہی مار بیٹھے، ایہہ تاں ونج لگے رشتے والا بھائی۔ ہیں، ہن آپ تے نوکر ہے پئی، ایہہ آ ہی گیا، اپنی تے گھر آتی سی۔ ہیں؟ آپ آپ دے سردار دی چل نہ منت کرو۔ ہیں؟ ہاں، ایہہ جی پا چلایا جائے۔ سنا چھوٹے، پڑھائی کیویں ویندی پئی اے؟ بس چنگی ویندی پئی اے۔ تیکوں پتر اساں ہی گالھوں پڑھیندے پئے ہیں، اساں تاں ان پڑھ ہاسے، اتنے رقبے، اے باغ، اے بوہڑ، اے سارا کجھ تیڈا ہی ہے۔ ساکوں تاں حساب کتاب نہیں آندا۔ چلو اساں تیکوں شہر اچ ہی گالھوں پڑھیندے پئے ہیں تاکہ توں ساکوں لکھ پڑھ کر ڈیویں۔ ٹھیک ہے میرا پتر، پڑھا کر، پڑھا کر۔ السلام علیکم سردار صاحب۔ اوئے آ بھئی دتا پتر۔ سردار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک، تساں اج کیویں آونا تھئے؟ سردار صاحب، کم شم مکا لیے، موبی نوں میں بھیجا ہی، میں کہ پرلیاں پھوسیاں توں میل جا کے۔ کم شم سارا فارم دا ختم کیتے وے، ٹوٹل کر تے آئے بیٹھے وے۔ جی سردار صاحب، ہک نکی جی منت ہے، ساڈی مجال تے کہہ نہیں۔ او میں ایویں فون کیتا، فری منٹ آئے ودے آنی، فون کیتا تے وائیں لگے کوئی رشتے آلے۔ تے انہاں نوں ہن میں کوڑ مار بیٹھا کہ میں سردار ہاں، حالانکہ اساں تہانوں پتہ ہے میں بکھو میراثن دا کلا کلا پوترا ہاں۔ تہاڈی مہربانی ہے، مینوں تساں پالیا ہے۔ ہیں، اتھے تہاڈی خدمت کیتی ہے۔ ٹھیک ہے پتر، کوئی گل نہیں۔ ہن اگر 10-20 منٹ آ تے تساں اگر مینوں سردار چا بناؤ، میرا گھر وس ویسی۔ چلو بھئی نہ تو وہی رلے ودی راسی کرمال۔ او پتر، اے کیا تسی سردار کیا بنسیں؟ توں ہن سردار بن تے کیا کریسیں؟ میں جو ہن انہاں نوں کوڑ مار کھڑا بھئی ساڈیاں ٹریکٹراں، رقبے، ہن او آکھن بھئی اے کیا ہے؟ میرا پتر، اگر تیری گل ہے نا رشتے آلی، ہاں۔ تاں کوئی مسئلہ نہیں، گھنٹے 2 گھنٹے واسطے سردار بن جاویں تاں ساڈا اپنا بال ہے، کوئی ٹینشن کوئی نہیں۔ چھوٹے سردار نوں سمجھاؤ جے، ول کبڑی پوندا ہے۔ دا تیرا دیکھ لے، بھرا تھا بیٹھا ہے گھنٹے 2 واسطے۔ آ چھوٹے، اپنے ساری زندگی خدمت ڈاڈے، پیو ڈاڈے توں کریندے آنے۔ نہ میرا پتر، نہ پریشان تھی۔ جے ویلے او آون، میکوں ڈسا ڈیویں۔ ہے تاں گھنٹے 2 گھنٹے دی گال۔ ٹھیک ہے، ٹھیک۔ کوئی ٹینشن کائنی۔ میں ذرا کپڑے شپڑے پا لواں ول۔ ہاں ہاں، چینج شینج کر گھن بابا، رشتے آلے تیڈے آندے پئے۔ ہاں۔ سردار صاحب، او آ گئے نو۔ کوئی گل نہیں میرا پتر، توں میرے آلی جگہ تے آ ونج، تیرے رشتے آلے آئے کھڑے ہن۔ جدی پچھی۔ اے موبائل تاں لے۔ چھوٹے، موبائل دے دا، دے چا۔ نہیں، اے انہاں دے سامنے پھوت بنا با۔ چھوٹے نوں تے بلاؤ چا، تساں ایدے آ بہو۔ تہاڈے احسان ساڈے ایدے۔ میں بے اوقات نہیں تھیندا، مینوں پتہ تہاڈا نمک آ جائے۔ باہر، باہر جاؤ۔ ایویں لگے بھئی تساں میرے توں فیصلہ کراوݨ آئے بیٹھے۔ نہ پوسی۔ آؤ جو بھائی، آ ونجو۔ بیٹھے سردار۔ آ ونجو، آ ونجو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال؟ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اچھا بھائی جان، جتھے سردار کیہڑا ہے؟ میں ہاں جی، تہانوں فون میں کیتا۔ تساں کیتا ہے؟ جی ہاں۔ او اٹھی وو پراں، ہن مہماناں نوں بہاڈو، اٹھی ونجو پراں، سنجے گھر دے چھتیرو۔ کوئی تمیز کائے نہیں تہانوں۔ چلو اتھے تلے بہو، بہو اتھے۔ اے میڈم، تساں ایدوں آ ونجو۔ توں بھائی اتھائیں پے، او پرلے پیس نوں اڈائی لے ونج۔ ٹھیک ہے۔ نیڑے آ ونجو، کوئی کرونا شرونا کوئی۔ اچھا، اے دسو، کھاسو پیسو کی جا پہلا نمبر؟ نہیں، کوئی شے نہیں کھاندے۔ نہ، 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 تساں ساڈے دیرے تے آئے وے۔ کھاسو کجھ؟ جی، مہمان اپنے منہ نہیں بولدے۔ اے نوکرو، جاؤ اندروں بوتل ہی لے آؤ تے او نمکو شمکو چا آؤ، ونج۔ او چھوٹے مبین، ونج بوتل چا آ۔ میں کیوں ونجاں؟ ہیلو۔ میں آپ ہی وینا۔ اوئے۔ اے سردار تے نوکر رکھے ہوئے۔ او اشارہ کرنا پوندا ہے، اصل تے اڈوں آئے نا سندھ والے پاسوں۔ اچھا، اچھا۔ اشارہ کرنا پوندا ہے نال او۔ اے نہیں سمجھ سکدے ہو۔ ہاں، ہاں، ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ تہاڈی میری اگر شادی ہو گئی نا، جی۔ تہاڈا رنگ چٹا ہے۔ الحمدللہ۔ میرا رنگ کالا ہے۔ نظر آ رہیا ہے۔ تے بچے اپنے ڈب کھڑبے جمنے، جیہڑے چوک توں جاونے نا، ہر بندہ آکھسی، "او ویکھو آندے پئے کتے دے بچے۔" کدھر دی گلاں کرنے ہو جی؟ ٹینشن نہیں لونی۔ او لے آؤ را۔ او سردار چوکھا رکھ بیٹھے۔ رقبہ پہلے۔ آؤ سردار جی، اے بوتل تے اے ہے وے تاری نمکو۔ ہاں، بہہ ونج، کوئی تمیز ہی سکھی کر، بہہ ونج۔ کوئی تمیز تانوں کو نہیں رہ گئی ہے۔ کداں گھورن ڈئے نے، نوکر نے، مالک نے؟ اینوں تمیز ہی کوئی نہیں۔ لگ تاں ایداں ہی رہیا ہے۔ بس۔ سردار پتہ کی ہو گیا؟ رقبے، اچھا۔ 350 کلہ اپنا رقبہ۔ لالا، کس ٹائم ویسو؟ ہاں جی؟ کس ٹائم ویسو؟ یار، اے کی اجے تیرے نوکر ہن؟ حالاں تاں اساں ہن پہنچے آں، پہلے کیلے ویسو؟ لاڈ پیار دے پالے۔ تینوں تمیز کو نہیں۔ لگ تاں ایداں ہی رہیا۔ مہمان نال بولن، چل ایڈو کن پکڑ۔ اٹھ کر، پھڑ کن۔ میں نہیں پکڑینا۔ اٹھ۔ او بی بی، کوئی مسئلہ نہیں، رشتے دی گل چلدی پئی ہے پتر، کوئی گل نہیں، آپاں نوکر ہیں۔ تمیز کو نہیں ہے، تنخواہ تاں بڑے ٹائم دی لیندے وے۔ کن پکڑ۔ اچھا، ہک نوں پکڑایا تے بئے نوں؟ اس نوں تے کن پکڑاؤ۔ او پکڑ کن اتے۔ کیا کی؟ کن پکڑ۔ کداں دے نوکر نے تہاڈے، سمجھ ہی نہیں آن ڈئی۔ میں تہانوں کی دساں، نوکر کیہڑے ہوندے نا، او پیارے ہوندے نے۔ سچی پیا ہے او تے۔ او میرے والا حساب نہیں بندا، ہک بندہ پھسی کھڑے۔ تینوں میں اے عجیب نوکر ہے۔ او بند کن۔ گل اے سردار کے ہے؟ اللہ۔ میں پھد لے دی۔ حکم کرو جی۔ اچھا، مینوں اے دسو۔ ہاں جی۔ اے او کن چھوڑ، بہہ جا تلے۔ ونج سدھا تھی بہو۔ جی میڈم جی، کے فرماندے پئے وے؟ اچھا، میں اے کہن ڈئی ساں کہ زمین، جائیداد، دولت، سب کچھ اک واری سائیڈ تے رکھ دو۔ اے چا تے آپاں ارے، اینوں پیا رہن دیو۔ اچھا۔ میری پوری گل تے سنو۔ ہاں جی۔ تسی مینوں اے دسو کہ تہاڈی فیملی چ لالا، کون کس ٹائم ویسو؟ چپ کر کے بیٹھا رہ۔ کداں دے نوکر رکھے نے تسی؟ اے نوکر کیہو جہے نے یار؟ لاڈڑے نوکر۔ سردار کیہو جہے ہے؟ لاڈڑے، لاڈڑے نوکر نے۔ گل ہی نہیں تیری مننی۔ لاڈڑے نوکر نے۔ اچھا۔ جی، تہاڈی فیملی چ کون کون ہیگا ہے؟ فیملی وچ جی، فیملی وچ یا کوئی کہہ نہیں، یا اللہ دی ذات ہے، یا میں، یا اے دو میرے نوکر ہن۔ میں پوری زندگی انہاں نوکراں نال گزاری کھڑا جی۔ ہور؟ ہور میرے گھر وچ کوئی کو نہیں جی۔ تے تینوں کی لگدا کہ میں تیرے نال ویاہ کراں گی؟ بولدا ہے ایسا کیوں؟ ہور کس طرح میں بولاں؟ منے ایویں چڑھ مینوں پیسہ نہیں چاہیدا، زمیناں نہیں چاہیدیاں، سمجھ آئی؟ مینوں فیملی چاہیدی، مینوں سس سوہرا چاہیدے نے۔ اوئے، اینوں لون چٹاؤ، چھتی ہوندی ہے۔ اٹھو جی، میں نہیں ایتھے ویاہ کرنا۔ چلو، تسی نہیں کرنا، پتریر توں دس۔ ایتھے بیٹھا رہ۔ کرانا ویاہ۔ چلو آؤ۔ میری گل تے سنو لالا۔ نہیں، نہیں۔ جے تسی ویاہ نہیں کرانا، میری گل تے سنو۔ تسی نہیں کراونا نا۔ میری گل سن لو، مینوں گیٹ تک نال اپنے لئی چلو۔ نہیں، نہیں۔ تسی پرے چلو، کی بکواس کرن ڈیا وا؟ چل، چل۔ سردار صاحب، آؤ، آؤ، سوال نہ پچھو، آؤ۔ سردار صاحب، مارو سہی، ہن انتظار تے نہ کراؤ۔ پچھے ہٹ۔